بسم اللہ الرحمن الرحیم. محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونے نبی دا اچا مقام، سونے نبی دا اچا مقام، بھیجے خدا خود درود و سلام. سونے نبی دا پیارے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصیٰ دے اندر، پیچھے کھڑے نے اقصیٰ دے اندر. من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر. نبیاں دی صف دا چنیا امام، سونے نبی دا پیارے نبی دا. چن دے ٹوٹے کر کے وخاوے، پتھراں نو سونا کلمہ پڑھاوے. پانی دا برتن چشمہ بناوے، پانی دا برتن چشمہ بناوے. ساقی پلاوے کوثر دا جام، سونے نبی دا پیارے نبی دا. طائف دلوں کا پتھر وسائے، پنڈا لہو وچ بھجیا پیائے، پنڈا لہو وچ بھجیا پیائے. زخماں دے بدلے دیندا دعائے، زخماں دے بدلے دیندا دعائے. پھلاں دی بارش جس دا کلام،
سونے نبی دا پیارے نبی دا محشر نو کا بخشش نہ موڑے مینو ڈراں دی عملاں دی تھوڑے مینو ڈراں دی عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دلوڑے کملی والے دی شفاعت دلوڑے افضال اس دا الیاس اس دا ادنا غلام سونے نبی دا پیارے نبی دا اچا مقام سونے نبی دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص برادری اکبر مبلغ اسلام قارئ قرآن محترم الشیخ حافظ عبد الرحمن شیخو پوری حفظہ اللہ انہاں دی رفقا اللہ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیت قبول فرما لیں سٹیج تے مجمع اندر علاقہ بھر دے علماء موجود نے اللہ سارے دی حاضری قبول فرمائے محب العلماء ساڑھے سرپرست اور بزرگ محترم حاجی منشا گوپیرا حفظہ اللہ محترم حاجی فاروق صاحب برادرم مبلغ اسلام مولانا حافظ عبدالرؤف ربانی صاحب اللہ تمام دی حاضری قبول فرما لے اسی جنہیں احباب تشریف فرماؤ اللہ سارے دعانا قبول فرمائے مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس ذمہ داران اللہ انہاں دیاں کاوشاں بھی قبول فرما لے توجہ کرے آجے ماشاءاللہ میں جو معروضات بڑے سامنے عرض کرنیاں نے تسی سن چکے ہو بات تے بس غور کرو اقتصاد نل چند معروضات بڑے سامنے عرض کرن دی کوشش کرانگا حضرات سی وقار اللہ تعالیٰ فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون لوگاں دے حساب دا دن بالکل قریب آ گیا مگر لوگ غفلت اندر نے اپنی آخرت دی فکر نہیں کرنی ساڑھے اندر جتھے بڑیاں کمیاں کتائیاں نے کہ اسی آخرت دے معاملے چ بڑے سستاں اتھے کچھ غلط فہمیاں بھی جڑیاں سانو آخرت دی فکر دلا آنی نہیں دے دی نمبر ایک کچھ لوگ جہالت چنج ڈوبے ہوئے نے وہ کہندے نے مولوی ایویں ڈرائی رکھ دے نے اے جگ میٹھا تے اگلا کائیں ڈٹھا ایویں ڈرائی جاندے نے جی بس مر گئے مٹی ہو گئے تے بس ختم ہو گئی کہانی کنے مرن تو بعد زندہ ہونا ہو میرے بھائیو اے بڑی وڈی غلط فہمی ہے اور بہت بڑی جہالت کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون اللہ فرماندے نے میرے بندے تو کیویں کفر کرنا ہے کیویں انکار کرنا ہے حالانکہ تو بنجر زمین سی میں اندے وچوں تینوں انسان بنایا پھر میں تینوں شتر بے مہار نہیں چھڑیا ایک دن آئے گا میں تیرے تے موت لے آواں گا دوبارہ مٹی چ ملا چھڑاں گا تے پھر ایتھے کہانی ختم نہیں ہوئے گی ثم یحییکم پھر کھڑا کر لاں گا ثم الیہ ترجعون پھر اللہ دی بارگاہ چاہ کے تینوں حساب دینا پے جتھے اللہ رب العالمین دی وحدانیت تے ایمان رکھنا ضروری ہے اتھے روز جزا یعنی قیامت دے دن تے ایمان رکھنا بھی ضروری ہے اس غلط فہمی چ نہ مارے جائے جے کہ جگ میٹھا اگلا کہنے ایک تیج حالت دوسرے نمبر تے ساڑھے کچھ لوگاں دے بھی نظریہ بن گیا کوئی گل نہیں فلاں دے لڑ لگ گئے آپ ہی چھڑا لیں بابا جی آپ ہی چھڑا لیں
یہ بھی بڑا غلط نظریہ او بھائیو قیامت والے دن اللہ دے نبی بھی رب نفسی کہندے ہونگے ایویں کسی بابے تے نہ رہ جائے جی میں ایک مجلس دے اندر بیٹھا سی تانوں پتہ ہے پھر مجلس سے بیٹھے ہو تے لوگ سوال کر لیندے نے بھی چل یار دین نال منسلک کے بندہ او بندے سوال کرن تے میں جی جواب نہ دیواں تے ایک بابا جی بیٹھے سن او پہلے ہی جواب اپنی مرضی دا ہی کڈ مار تے میں کہا بزرگو تانوں نہیں پتا تے تسی نہ کرو ایویں لوگاں نوں غلط باتاں دسی نہیں سانوں سارا ہی پتا ہے تانوں مولویاں نوں بہت پتا ہے میں ٹھیک ہے بھی دبی آؤ او جڑا سوال کرن او کوئی نہ کوئی جواب کیڑا سوال ہو ادھروں اذان آ میں کہ اٹھو پھر چلیے بابا جی نماز پڑھن چلیے آندا جی تسی پڑھ آؤ تے میں تسی نہیں پڑھنی نہیں تسی پڑھ آؤ میں کہا بابا جی نماز فرض ہے تے کہن لگا جے سچی پوچھو نا میرے کول تے تسی مولوی اس کام تے لوکاں نوں لاتا 5 ویلے مسجد تے جاؤ نمازاں پڑھو سجدے کرو او نماز تے ہوندی دل دلوں ہی نہیں نیتی تے پھر نماز کادی ہوئی نالے اسی فلاں بابا جی دے لڑ لگے ہیں سانوں مرشداں اکو واری پڑھا چھڑی وہاں دے بس تسی سال بعد سانوں کٹا دیا کرو تانوں لوڑ ہی کوئی نہیں انج دیاں نے کٹے سمیت تانوں جہنم وچ لے جانا ایویں کسی دے پیچھے لگ کے غافل نہ ہو جائیں اعمال تو بابا بچا لے گا فلاں بچا لے گا فلاں بچا لے گا نا بھائی عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری کسے نہیں ہو چھڑانا غلط لوگ کہندے نے خدا کا پکڑا چھڑائے محمد اور محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکتا صلی اللہ علیہ وسلم اس عقیدے تے نہ مر جائیں کتے اپنی آخرت دا فکر کر نمبر 3 ساڑھے لوگ کہندے نے کوئی گل نہیں جی اللہ دی رحمت ہوئے گی بخشے جاواں گے نبی پاک ساڑھی سفارش کرن گے اسی بخشے جاواں گے گل ہی کوئی نہیں بھائی یہ گل حقیقت ہے کہ اللہ دی رحمت دے بغیر کوئی بندہ جنت وچ نہیں جائے یہ بھی بات حقیقت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفاعت فرمان گے حضور دی شفاعت اللہ قبول کرن گے مگر ایندا کی مطلب ہے کہ عمل دی حیثیت ہی کوئی نہیں ایویں بہ جائیے اس واسطے او نہیں عمل ضرور تسی کی سمجھدے ہو کہ ایک بندہ 70 سال دا بزرگ لاٹھی دا سہارا لے کے مرکز رحمان اندر آ کے نماز تہجد ادا کرے تے ایک 25-26 سال دا نوجوان ساری رات فلم ویکھدا ہویا گزار دے فجر بھی نہ پڑے اے دونوں بندے برابر نے عمل دی بڑی ضرورت ہے نبی پاک علیہ السلام شفاعت کرن گے پر آپ دی شفاعت حاصل کرنے واسطے بھی تے کچھ کرنا پینا کہ نہیں کرنا پینا ساری زندگی اللہ دے رسول دی ایک نہیں مننی تے نبی پاک سفارش کرن گے تہاڈی ساری رسول اللہ اور اللہ دے رسول دی تابعدار اللہ اور اللہ دے رسول دی نافرمانیاں کیتیاں تے پھر اللہ رب العالمین دے سونے نبی تہاڈے سفارشی بن جان گے نہیں او دے واسطے کچھ ایسے کام کرنے پینے کہ نبی پاک علیہ السلام دی شفاعت کبریٰ دے آپ حقدار بن جائے گی آؤ ذرا توجہ فرماؤ میں تانوں کچھ ایسے اعمال دساں گا اللہ دی رحمت نال تاکہ تسی حضور دی شفاعت کبریٰ دے حقدار بن جاؤ آؤ ذرا اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ اللہ رب العالمین فرماتے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا اللہ رب العالمین فرما دینے دنیا کائنات دے لوگوں قیامت دا دن اتنا حیبتناک ہوئے گا اتنا سخت ہوئے گا اتنا دردناک ہوئے گا اللہ رب العالمین دی ذات اس قدر جلال اندر ہوئے گی لوگاں نو اس قدر فکر لگی ہوئے گی اللہ فرما دینے یوم یقوم الروح والملائکۃ صفا اللہ دی عدالت دی اندر قیامت
قیامت والے دن اللہ دے فرشتے نوری ملائکہ جبکہ حضرت جبرائیل علیہ السلام سمیت اللہ اکبر صفہ بنا کے ہاتھ بن کے کھڑے ہونگے. ہر بندہ درام اندرے آج پتہ نہیں کی ہون والا ہے. اللہ دی ذات آج بڑے غضب دے اندر نے. آج قیامت دا دن نے. اللہ اکبر ہر بندہ اللہ اکبر ہر مخلوق اللہ دی بارگاہ دے اندر کسے نو بولن دی کوئی اجازت نہیں. لا یتکلمون زباناں تے تاڑے لا دیتے جان گے. کوئی بندہ اللہ دی عدالت اندر بولن دی جسارت نہیں کر سکے گا. کوئی بندہ گفتگو نہیں کر سکے گا. جڑی ایتھے کہندے نے میں بولا پھر مینوں کون روکے, میں بولا مینوں کون ٹوکے. اللہ فرماندے نے لا یتکلمون زباناں تے تاڑے لا چھڈاں گے, کسے نوں بولن دی اجازت کوئی نہیں. لا یتکلمون الا من اذن له الرحمن وقال ثوابا. صرف او بندہ بول سکے گا جنوں میرا رب بلائے گا, او بول سکے گا جنوں اللہ دی طرفوں اجازت دیتی جائے گی تے اچھی بات کرے گا, سونی بات کرے گا اللہ دی بارگاہ دے اندر. حضرات محترم او دن بڑا ہی سخت جے قیامت والا. ایویں کسے غلط فہمی دی اندر نہ مارے جایا جے, ایویں کسے دے دھوکے اندر نہ آ جایا جے کہ قیامت آنی کوئی نہیں. اللہ فرماتے نے اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت. والے کریم فرماتے نے قیامت دا دن اتنا ہیبت ناک ہوئے گا, 50,000 سال دا طویل دن نے. نفسا نفسی دا عالم ہے. سورج لوگاں نو تانبے دی طرح جناب پگھلا رہا ہوئے گا. ہر بندہ اپنی اپنی کیتی وچ پکڑیا ہوئے گا. اپنے بیگانے ہو جان گے, سجن غیار بن جان گے, کوئی کسے دا آمی نہیں ہوئے گا. اللہ اکبر جنہ سجنہ تے تینوں بڑا مانے, جنہ یارہ تے تینوں بڑا مانے, جنہ میریاں تے تینوں بڑا مانے, اے تیرے حامی نہیں بنیں گے اللہ دی عدالت دے اندر. اللہ اکبر شیخ پوریا آج تینوں اپنے 5 فٹ دے قد تے بڑا مانے, 6 فٹ دے قد تے بڑا مانے. مینوں کون پچھاڑے گا, مینوں کون گرائے گا, مینوں کون ڈائے گا. قیامت دا دن اتنا سخت ہے. اللہ فرماتے نے اذا السماء انفطرت جدوں قیامت دا دن آئے گا 6 فٹاں تے مان کرن والیا آسمان بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا, آسمان بھی پھٹ جائے گا. وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ آسمان دے ستارے بے نور ہو جان گے, آسمان دے ستارے چڑھ جان گے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ زمین پانی دے چشمے ابالن لگ جائے گی. وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبراں پھٹ جان گیاں, میتاں باہر آ جان گیاں. وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اتنے گزر گئے نے سارے اللہ اکبر باہر آ جان گے, اللہ دی عدالت دے اندر جمع کر دیتا جائے گا. اللہ فرماتے نے عَلِمَتْ نَفْسُ مَا قدمت وَأَخَّرَتْ. ہر بندے نوں پتہ لگ جائے گا کہ میں اپنی آخرت واسطے کی لے کے آیا ہاں. ہر بندے نوں علم ہو جائے گا میں کنیاں نیکیاں لے کے آیا ہاں تے کنیاں کبتیاں لے کے آیا ہاں. رات دی تاریکی دی اندر رب دیاں نافرمانیاں کرن والیا اینوں چنگی طرح علم ہو جائے گا کہ میں اللہ دی بارگاہ دی اندر کی لے کے آیا ہاں. اللہ اکبر لوکاں نوں دھوکے تے فراڈ کرن والیا اینوں چنگی طرح پتہ لگ جائے گا میں اللہ دی عدالت اندر کی لے کے آیا ہاں. اللہ اکبر اللہ دی عدالت لگے گی. کدی غور تے کریا کر شیخ پوریا ایتھے تیرے شیخ پورے دی عدالت دی اندر کسے بندے تے کوئی کیس ہو جائے کہ جدوں مجرم نو عدالت تے لے آندا جاندا ہے سیشن جج دی عدالت وکیل بھی نال پھر بھی بندیاں تے میں ویکھیا کپ کپی تاری ہوندی ہے. بندے کو اچھی طرح گل نہیں کیتی جاندی. کسے جناب تھانے دی اندر ایس ایچ او دے سامنے گل کرنی ہوے بندی اوتھے کپ کپا رہے ہوندے نے. کدی سوچی آئی اس شہنشاہ
دی عدالت دے اندر کی بنے گا جتھے اللہ دے نبی بھی رب نفسی دیاں صداواں دیندے پے ہون گے اللہ اکبر اس عدالت دے بارے بھی کدی غور کریا کر اس دن دے بارے بھی کدی خیال کریا کر اللہ اکبر رات نو سون لگیاں کدی اپنا احتساب کریا کر سارا دن میں کنے لوگاں دے نال زیادتیاں کیتیاں نے میں کنے لوگاں دے حق مارے نے اوے اپنے بھراواں دے قتل دے منصوبے بنان والے نکی نکی وٹ بننے دی لڑائی تے جناب لڑائیاں پان والے دن رات اللہ تعالی دیاں نافرمانیاں گزارن والے کدی سوچی آئی اللہ دی عدالت دے اندر جدوں تینوں کھڑا کیتا جائے گا اللہ اپنے بندیاں دے قدم جما دین گے تے اللہ تعالی اپنے بندیاں نو سوال کرن گے تینوں قدم ہلان دی اجازت نہیں دتی جائے گی قیامت دا دن ایڈا سخت دن ہوئے گا اے تیرے نرم و نازک بدن تے لباس تک بھی نہیں ہوئے گا اے تیرے بدن تے جناب کوئی لباس نہیں تے سورج پگھلا رہی ہے تانبے دی طرح تیرے پیراں دے اندر جُتی کوئی نہیں اللہ اکبر تے سورج پگھلا رہی ہے تانبے دی طرح اتنا سخت دن ہے کہ تیرا باپ جڑا تیرا دکھ برداشت نہیں کردا تے تیرا غم برداشت نہیں کردا اے کہے گا اللہ سونیا میری ساری اولاد نو سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے اللہ میرے والدین نو سٹ دے جہنم اندر اللہ میرے بیوی بچیاں نو سٹ دے جہنم اندر اللہ میرے بہن بھائیاں نو سٹ دے جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے اللہ اکبر ہر بندے نو اپنی اپنی پئی میدان محشر اندر اللہ فرماتے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق او دن پر حق کی سنیا آ کے رہنا ہی کیڑا دن روز جزا دا دن پتہ کیڑا دن بدلے والا دن پتہ کیڑا دن اللہ اکبر جس دن اعمال تولے جان گے او دن جس دن قدم جما دیتے جان گے تے سوال کیتے جان گے او دن جس دن جنت تے جہنم دے فیصلے کیتے جان گے اس دن دی گل کر رہے ہیں جس دن کھوٹے تے کھرے دی پہچان کرا دیتی جائے گی اس دن دی گل کر رہے ہیں جس دن نمازیاں دے چہرے چمکدے ہون گے تے بے نمازیاں دے چہرے سیاہ کر دیتے جان گے میں اس دن دی گل کردا پیاں وا حضرات محترم لوگ پسینی ہون گے اللہ دی عدالت دے اندر 50,000 سال دا طویل ایک دن نے اللہ اکبر تے پین واسطے پانی نہیں کتے لبدا پیا پیاس دی وجہ کر کے زباناں خشک ہو جان گیاں لوگاں دیاں اس دن دی تیاری کریا کر اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ فرماتے ہیں میرے بندے ڈر جا میرے کولوں ڈر جا میرے کولوں میرے بندے اپنے دل وچ خوف خدا پیدا کر لے اپنے آن والے کل دی تیاری کر روز جزا دی تیاری کر حساب والے دن دی تیاری کر جس دن تینوں بدلے دینے پے جان گے اس دن دی تیاری کر جس دن تیریاں بدیاں تے نیکیاں نو ترازو تے رکھ دتا جائے گا اس دن دی تیاری کر جس دن تو نہیں بولے گا تیریاں اکھاں بول پین گیاں اس دن دی تیاری کر جس دن تو نہیں بولے گا تیرے ہاتھ بول پین گے اس دن دی تیاری کر جس دن تو نہیں بولے گا تے تیرے کان بول پین گے اس دن دی تیاری کر جس دن تو نہیں بولے گا تیرے پیر بول پین گے اس دن دی تیاری کر لے اللہ اکبر کوئی نہیں وارو بننا جیندے نمانی دا لگیے پیاس کوٹ ملنا نی پانی دا دور ایک حوض دسے نبی حقانی دا پتا نہیں ساقی کوثر قیمت کی لائیے اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیے اللہ رب العالمین فرماتے ہیں یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء
اتخذ الى ربه مآبا۔ اللہ رب العالمین فرماندے نے او دن بر حق دن نے، اس دن سارے نوں پتہ لگ جائے گا جدوں اللہ دی عدالت لگے گی۔ لہذا محترم بھائیو، آخرت دی تیاری کرنی ہے، قیامت دے دن دی تیاری کرنی ہے۔ ہاں نبی پاک علیہ السلام شفاعت فرمان گی اپنی امت دی۔ آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا، سب تو پہلے میری قبر نوں کھولیا جائے گا، مینوں قبر دے وچوں باہر نہیں آندا جائے گا تے مینوں اللہ اولاد آدم دا سردار بنا دین گے تے سب تو پہلے میں اللہ دی بارگاہ دے اندر سفارش کراں گا تے سب تو پہلے میری سفارش نوں قبول کیتا جائے گا۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کرے جے، مگر اس شفاعت کبریٰ نوں حاصل کرنے واسطے کچھ عمل بھی کرنے پین گے، کوئی محنت بھی کرنی پے گی۔ غور کرے جے، توجہ کرے جے، محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن بڑا سخت ہوئے گا، نفسا نفسی دا عالم ہے، لوگ پریشان ہو جان گے، بڑا طویل دن ہے، کی کریے؟ آپس سے مشورہ کریں گے، انج کرنے اسی بابا جی آدم علیہ السلام کول جانے تے بابا جی نوں جا کے کہنے اسی تواڈے بچے تے بابا جی اللہ دی بارگاہ ساڈی سفارش کرو نا کہ اللہ حساب و کتاب شروع کر دے وے۔ بابا جی آدم علیہ السلام کول لوگ جان گے تے بابا جی پوری انسانیت دے باپ نے، میں اس عظیم ہستی دی گل پیا کرنا وا جنہاں نوں اللہ نے اپنے ہتھاں نال بنایا ہے، میں اس عظیم ہستی دی گل پیا کرنا وا جدے وچوں اللہ تعالی نے تمام اس انسانیت کو پیدا کیتا ہے۔ حضرات محترم حضرت آدم علیہ السلام دے کول لوگ جان کے جناب بابا جی سفارش کرو اسی تواڈے بچے ہاں، مگر بابا جی جواب دے جان گے اج اللہ دی ذات بڑے غصے اندر ہے، میں تواڈی سفارش نہیں کر سکدا اللہ دی بارگاہ اندر، مینوں تے اپنا ڈر لگی جاندا ہے۔ لوگ جناب نوح علیہ السلام کول جان گے، اوتھوں ہی جواب لب جائے گا۔ حضرت ابراہیم علیہ السلام کول جان گے، وہ بھی معذرت کر دین گے۔ جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام کول جان گے، وہ بھی معذرت کر دین گے۔ جناب عیسیٰ روح اللہ علیہ السلام کول جان گے، وہ بھی معذرت کر دین گے کہ کہن گے میں سفارش نہیں کر سکدا، البتہ میں تانوں ایک عظیم ہستی دے ول گلانا وا، میں تانوں بدر الدجا ول گلانا وا، میں تانوں آمینہ دے لال ول گلانا وا، رب دے آخری پیغمبر تے لاڈلے پیغمبر ول گلانا وا، تسی جاؤ مینوں امید تہاڈی گل بن جائے گی۔ یہ لوگ اکٹھے ہو کے نبی پاک علیہ السلام کو لا جان گے۔ آقا فرماتے نے وانا الحاشر، اللہ نے مینوں حاشر بنایا ہے، اللہ دی یحشر الناس علی قدمیا، اللہ نے مینوں حاشر بنایا ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ پوری کائنات دے لوگاں نوں میرے قدماں تے جمع کر چھڑے گا۔ آج اللہ اکبر، پوری کائنات دے لیڈر میرے پیغمبر بن جان گے۔ قیامت والے دن لوگ اکٹھے ہو کے آ جان گے تے آ کے کہن گے سونےو اسی بڑی امید لے کے آئے ہاں، آخری سہارا تک کے آئے ہاں، اللہ دے نبی اسی سارے جناب انبیاء کو چکر لا کے آ گئے، اللہ دے بڑے بڑے جلیل القدر انبیاء کو آئے ہاں، انہاں معذرت کر دیتی سونےو تسی ساڈی گل منو نا۔ آقا فرماندے نے کی کہنا چاہندی ہو؟ اللہ دے نبی اللہ دی بارگاہ ساڈیاں سفارشاں کر دیو نا، بڑی میدان محشر دی گرمی تے بڑی شدت ہے، اللہ دے نبی رب کولوں ریکویسٹ کرو نا، اللہ حساب و کتاب شروع کر دے کہ میں قربان جاواں میرے کریم آقا۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر تے ہے ہی بڑے خیر خواہ انسان نے، نبی پاک تے ہے ہی امت واسطے حریص اور رؤوف الرحیم نے۔ ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہے، ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہے،
سرکار پکاریں گے گناہگار کہاں ہے، سرکار پکاریں گے گناہگار کہاں ہے۔ میرے پیغمبر فرماتے نے میں نہ دنیا والے پوری کائنات دے لوگاں دا لیڈر بن کے ٹر پواں گا، میں اللہ دی بارگاہ سجدے پہ جاواں گا، اللہ تعالیٰ مینوں چند کلمات سکھان گے، میں اپنی زبان وچوں ادا کراں گا۔ اللہ فرمان گے سونےو سارے سجدے تو اٹھا لو، دسو کی کہنا چاہندی ہو، سفارش کرو گے تہاڈیاں من لیاں جان گیاں۔ اللہ اکبر، میرے پیغمبر سفارشی بنن گے، پہلا کام کرن والا اے وے ایویں لوکاں دے لڑ نہ لگ، ماریا جائے گا، ایویں غیراں دی بحث نہ کریا کر، ماریا جائے گا۔ میرے پیغمبر نو چھڑ کے قرآن تے پر نہ جایا کر، ماریا جائے گا، کیونکہ قیامت والے دن تے نبی بھی جواب دے جان گے تے تو بابے لئی پھرنا ہے۔ میرے پیغمبر نو من اپنا لیڈر، میرے پیغمبر نو من اپنا قائد، یہی تے دعوت اہل حدیث ہے، یہی تے پیغام اہل حدیث ہے۔ اسی لوگاں نو کوئی دعوت دینے ہاں، اوے لوگو پوچھن واسطے ایک خدا کافی ہے تے پوچھن واسطے مصطفیٰ کافی ہے۔ اللہ دی عبادت کرنی ہے تے اطاعت اتباع کملی والے دی کریا کر، کیونکہ ساریاں جواب دے دینا ہے۔ میرے پیغمبر نے تیرا سفارشی بننا، اللہ دی بارگاہ دے اندر گل بن گئی ہے۔ چلو میں اپنے پرا دی گل نو پورا کرنا محبت دے نال۔ اوے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لین، دن حشر دے تسی آج بڑے ٹھنڈے بیٹھے ہو، قاری بنیامین اب صحابہ فضا اللہ ایڈا سونا قرآن پڑھیا، صحابہ دی عظمت بیان کی تھی، مگر تسی انج ٹھنڈے سی جویں دم کران بیٹھے ہوئے ہو۔ ہن تسی ٹھنڈیاں نہیں رہنا، ذرا پیار دا اظہار کرنا ہے، محبت دا اظہار، جیڑا جملہ میں ہن پڑھنا ہے اونے تواڈے سینے ٹھارنے نے تے جناب تواڈا جسم گرم کر دینا ہے، محبت دے نال پیار دے نال۔ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لین، او ساڈے ورگیاں گناہگاراں نو، ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لین، سونے گھٹ کے سینے لا لین۔ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو، اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لین۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لین۔ ایک منظر پیش کرن لگا وا، چک چک اڈیاں لوکی ویکھن گے، چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا، اے عظمت والا کون آیا۔ تے میں حافظ صاحب کیا کرنا، اللہ کیتے دیوے نہ اوتھے توفیق بولن دی، تے میں پھر لوکاں نو پھاڑ پھاڑ کے کہاں ہن ساڈا آیا آیا ہی ہن ساڈا۔ اللہ اکبر، چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا، اے عظمت والا کون آیا۔ انج پیار کرو یار، انج محبت کرو۔ اے ویکھنا میدان محشر انبیاء بھی نے، اولیاء بھی نے، اتقیاء بھی نے، صلحاء بھی نے، علماء بھی نے، ساڈے ورگے گناہگار بھی نے۔ کیسا پیارا منظر ہونا ہے، حضرات نبی پاک علیہ السلام لواء الحمد پکڑ کے آن کے میدان محشر اندر چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا، اے عظمت والا کون آیا۔ او جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لین، بسم اللہ پڑھ کے اٹھا لین۔ اوتھے کوثر دا اک حوض سی
جتھے سونا جلوہ فروز ہو سی جتھے سونا جلوہ فروز ہو سی جس جام کو سردہ پی لینے انہوں رب نے تے اپنا بڑا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج ہو سی پر اس دن شیخ پریا پر اس دن اس تے عروج ہو سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینا سن امتیاں ڈیرا لا لینا او ساڈے ورگیاں گنہگاراں نوں سونے گھٹ کے سینے لا لینا اللہ اکبر میں صدقے قربان جاواں اللہ فرماندے نے قیامت والے دن فرشتے بھی صف بنا کے کھڑے ہون گے ہاتھ بن کے کھڑے ہون گے کسی نوں بولن دی اجازت نہیں مگر حضرت اللہ رب العالمین فرماندے نے الا من اذن له الرحمن وقال ثوابا جنوں اللہ اجازت دین گے وہ بول سکن گے اللہ اکبر نبی پاک علیہ السلام نو اللہ نے اجازت دیتی میرے پیغمبر سفارشی بن جان گے اللہ دی بارگاہ دے اندر سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے منو دو چیزاں اندر اختیار دیتا اللہ فرما دینے سونے ہو یاد انج کرو نا اللہ اکبر اپنی پوری امت دے دو گروہ بنا لو دو حصے بنا لو ادھی امت بغیر حساب دے جنت اندر لے جاؤ ادھی امت جڑی ہے او داسی حساب لے لینے اسی ذرا جانچ پڑتال کر لینے اللہ جی دوسری کیڑی آپشن ہے کہ اللہ رب العالمین فرماتے نے سونے ہو دوسری آپشن ہے کہ تسی سجدے پہ کہ میرے کو سفارشاں کری جایا جے میں تڑی امت نو بخشی جاواں گا ہائے میں قربان جاواں میرے پیغمبر دا امت نہ لڑ پیار اللہ دے نبی نے ادھی امت والی آپشن قبول نہیں کیتی بلکہ شفاعت کبریٰ دا حق تسلیم کیتا ہے حضور چاندے نے ادھی نہیں میں ساری لے کے جانی ہے پیار امت دے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا للکار شاہین برادری اکبر ماشاءاللہ للکار شاہین چاچا جی قاری اسماعیل عتیق صاحب حفظ اللہ تشریف لے نے میرے چاچا جی نے ماشاءاللہ توجہ ہے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام دا امت دے نال پیار کیسا پیار ہے میرے نبی دا کدی شیخ پوریا سوچیا کریا غور کریا کرے اس گل تے حضرات محترم اللہ دے نبی دیاں نافرمانیاں نہ کریا کر میرے نبی دی حکم عدولی نہ کریا کر سارے ساتھ چھڑ گئے اللہ دے نبی اللہ دی بارگاہ سجدے پہ جان گے تیرے میرے واسطے یار ایک پاسے تے میں تینوں ایڈا چنگا جاننا شیخ پوریا میں ویکھیا اے چٹی داڑھی والے بابا جی اپنی اولاد نو اس باپ دی نصیحت کرتے پیوں دے نے میرے بچیو میں مر بھی جاواں نا فلاں چودھری دا ادب کریا جے او دا کہنا نہ موڑیا جے جدوں آواز مارے فورن لبیک کیا جے بابا جی اس چودھری دی ایڈی تابعداری کیوں سکھاندے پیو تے بابا جی کہن لگے پتر اسی خاندانی بندے ہاں تے خاندانی بندی احسان فراموش نہیں ہوندے ساڈے تے ایک اوکھا ویلا آیا اس بندے نے ساڈا ساتھ دتا سی ساڈا ساتھ نہیں چھوڑیا تے جڑے بندے اوکھے ویلے کام آندے نے انہاں دا جناب ساتھ نہیں چھڈیدا انہاں دا احسان نہیں بھلائیدا شیخ پوریا میں ایک سوال کرنا چاہنا کہ بڑی چنگی گل ہے اپنی اولاد نو انج دی نصیحت کرنا خیر خواہاں دے نال خیر خواہیاں ہی کری دیاں نے الجزاء الاحسان الا الاحسان نیکی دے بدلے نیکی کری دیے
بڑی چنگی وصیت ہے، اپنی اولاد نو اچھی نصیحت ہے، مگر میرا ایک سوال ہے، اوے جیڑا دنیا دی معمولی پریشانی دی اندر ایک مرتبہ تیرے کام آئے، اپنی اولاد دی نوکر بنانا تیار ہو جانا ہے، پر کدی سوچی ہی سنیا اللہ اکبر قیامت والے دن جدوں کوئی کسے دے کام نہیں آئے گا ادوں میرا نبی تیرے کام آئے گا، جدوں کوئی کسے دا دکھ نہیں ونڈائے گا ادوں کملی والا تیرے دکھ ونڈائے گا، جدوں کوئی تینوں سینے نہیں لائے گا ادوں آمینہ دا لال تینوں سینے لائے گا۔ لہذا میرے بزرگاں، میرے بھائیاں، میری ماں بہن، کدی اپنی اولاد نو یہ بھی نصیحت کریا کر، پتر مردے مر جایا جے اللہ دے نبی دی حکم عدولی کدی نہ کریا جے، نبی پاک دی نافرمانی کدی نہ کریا جے، کدی انج دی نصیحت بھی کریا کر۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے میں شفاعت کبریٰ تے آقا نو مان لیا، میں امت دی شفاعت کری جاواں گا، اللہ تعالی رابطہ کر دے جان گے، مگر میری امت دے لوگوں یاد رکھو میری شفاعت ہر بندے نو فائدہ پہنچائے گی، مگر مشرک بندے نو میری شفاعت دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ جیڑا بندہ اللہ دی ذات نال شرک کردا مر گیا اونوں نبی پاک دی شفاعت کبریٰ دا حقدار نہیں بنایا جائے گا، میرے نبی دی شفاعت بھی اونوں کوئی فائدہ نہیں دے گی۔ لہذا شیخ پوریا دعوت اہل حدیث وے اللہ دی ذات نال شرک نہیں کرنا، شرک تو بڑا ظلم ہی کوئی نہیں، شرک تو بڑی جہالت ہی کوئی نہیں، شرک تو بڑی گمراہی کوئی نہیں، شرک تو بڑی زیادتی کوئی نہیں، اللہ دی ذات نال کسی نو شریک نہیں بنانا، میرے رب دی ذات دا بھی کوئی شریک نہیں، اللہ دی صفات دا بھی کوئی شریک نہیں، کہ او دی عبادت وچ بھی کسی نو شریک نہیں بنانا، مشرک بندے دی کوئی نجات نہیں۔ اللہ دی قسم چوک کے کہنا وا حضرات محترم تے منبر ہی ہوے جتوں توحید دیاں صداواں آندیاں رہندیاں اللہ دی توفیق نال، میرے یوسف سروری حفظہ اللہ توحید سنا کے گئے نے۔ اللہ اکبر، مرکزی جمعیت اہل حدیث، اہل حدیث یوتھ فور دا دستور منشور ہے، اسی لوکاں نو شرک تو منع کرنے آ، عقیدہ توحید دی دعوت دینے آ، او بھائی خیر خائی دا پیغام جے شرک نہ کریا جی اللہ دی ذات نال، کیونکہ مشرک بندہ ہمیں نبی دا سگا باپ ہوئے اللہ نے نہیں معاف کرنا، مشرک بندہ نبی دی اولاد ہوئے اللہ نے نہیں معاف کرنا، مشرک عورت نبی دی بیوی ہوئے اللہ نے نہیں معاف کرنا، مشرک نبی پاک دا سگا چاچا ہوئے اللہ نے نہیں معاف کرنا۔ یہ جو شیخ خطابت دیاں گلاں نہیں، اللہ اکبر، میں ذمہ دار مسلک نال تعلق رکھنا، ذمہ دار جماعت نال تعلق رکھنا، ذمہ دار سٹیج تے بیٹھ کے تے ذمہ داری نال گل کردا پیاں وا، پڑھ رب دا قرآن، جناب نوح علیہ السلام دا سکا پتر ہے، مشرک ہے، اللہ نے اکھاں دے سامنے باپ دے حضرات پانی وچ گوتے دے دے کے ماریا کہ نہیں ماریا، پڑھ رب دا قرآن۔ نبی نوح علیہ السلام دی بیوی ہے، حضرت لوط علیہ السلام دی بیوی ہے، اللہ اکبر، ہو میری ماں بہن، عام لوکاں دی گل نہیں، میں نبیاں دی بیویاں دی گل کردا پیاں وا، نبیاں دے بستر بچھان والیاں، نبیاں دی اولاد نو جنم دین والیاں، نبیاں دے کھانے بنان والیاں، نبیاں دے تسکین دا باعث بنن والیاں، اگر اللہ فرماتے نے اللہ اکبر، وقیل ادخلوا النار مع الداخلین، جان گیاں جہنم دے اندر، کیونکہ مشرک بندے دی کوئی نجات نہیں، جنہاں رب دی توحید نو ہی نہیں منیا انہاں دی کوئی نجات نہیں۔ نبی پاک علیہ السلام دا سکا چاچا ابو لہب، او چاچا حضور دی ولادت دی خبر سنی اپنی لونڈی آزاد کر دیتی ہے، مگر اللہ فرماتے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب، جائے گا جہنم دے اندر، ہلاک ہو گیا، برباد ہو گیا، رشتے ناتے کام نہیں آئے، نسبتاں کام نہیں آئیاں۔ حضرات محترم، شرک نہیں کرنا اللہ دی ذات دے نال، اللہ اکبر، حضرات محترم، صحیح بخاری وچ لکھیا ہے نبی ابراہیم علیہ السلام دا سکا باپ یادر، اللہ اکبر، حضرات محترم، اللہ دی ذات نال شرک کردا سی، بت بنا کے ویچدا سی، بڑا بڑا مشرک ہے، اللہ اکبر، قیامت دا دن ہوئے گا، انج نبی ابراہیم علیہ السلام دی آنکھاں دے سامنے انہاں دے باپ نو زنجیراں چ جکڑ کے لے آندا جائے گا، تے باپ کہے گا ابراہیم تو سچا سی تے میں جھوٹا سی، تو ٹھیک کہندا سی میں غلط کہندا سی، ابراہیم مینوں ساری گل دی سمجھ آ گئی، تو رب دا پیارا ہے، اج مینوں ایک بار اللہ کول معافی لے دے، دوبارہ میں کدی تیری نافرمانی نہیں کراں گا، میں کدی اللہ دی حکم عدولی نہیں کراں گا، ابراہیم ایک باری معافی لے دے۔ تے نبی ابراہیم علیہ السلام کہن گے اللہ سونیا تسی تے میرے
ملن وعدہ کیتا سی کہ مینوں رسوا نہیں کیتا جائے گا مینوں شرمندہ نہیں کیتا جائے گا یار عام بندے دی گل نہیں او شیخ پوریا میں رب دے خلیل دی گل پہ کرنا وا جنہ اپنا گھر چھڈیا تے اللہ واسطے وطن چھڈیا تے اللہ واسطے جنہ بت توڑے تے اللہ واسطے چخے نمرود وچ گئے تے اللہ واسطے اپنے وطن نو چھڈیا تے اللہ واسطے بیٹے تے بیوی نو جنگل چھڈیا تے اللہ واسطے اپنے بیٹے دی گردن تے چھری رکھی تے اللہ واسطے میں اس نبی ابراہیم علیہ السلام دی گل پہ کرنا وا جدے نقش قدم نو اپنانا اللہ نے ساڈے تے فرض کر دیتا ہے حضرات محترم اس نبی دی گل کر رہا وا تے سب کا باپ سامنے میں تے نبی ابراہیم کہندے نے اللہ سونےو اے میرا باپ ہے رحم کیتا جائے مینوں شرمندہ نہ کیتا جائے تے اللہ فرمان کی ابراہیم نظراں چکا لے جڑا تیرا نہیں اس جڑا ساڈا نہیں او تیرا کتھوں آ گیا نبی ابراہیم نظراں چکا لین گے تے نبی ابراہیم علیہ السلام دے سکے باپ نو شکل بدل کے جہنم دا ایندھن بنا دیتا جائے گا ان الشرک لا ظلم عظیم شرک تو بڑا ظلم ہی کوئی نہیں لہذا اللہ دی ذات پر شرک بھول کے بھی نہ کر بیٹھی مشرک بندے دی نجات نہیں نبی پاک دی شفاعت دا حقدار بننا ہے شرک تو بچ کے رہے اللہ اکبر کیونکہ اللہ نے نسبتاں نہیں ویکھنیاں اللہ نے دولتاں نہیں ویکھنیاں اللہ نے شہرتاں نہیں ویکھنیاں اللہ نے جناب بادشاہیاں نہیں ویکھنیاں اللہ نے ایمان ویکھنا ہے حضرات محترم ابو لہب مکے چگر ساری سرداراں وچوں سونا ہوے حضور دا چچا ہوے دولت مند ہوے اللہ دے آؤں دی کوئی قدر و قیمت نہیں تے کالے رنگ والا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پاویں غلام ہوے پاویں کالے رنگ والا ہوے پاویں موٹے موٹے اونٹھاں والا ہوے تے سینے چ ایمان ہوے عقیدہ توحید ہوے رب نو ایڈا پیارا لگدا ہے چلدا رب دی زمین اتے وے اللہ دے قدماں دی آواز جنت دیاں حوراں نو سنا دیندا ہے اللہ اکبر عقیدہ توحید دے فائدے عقیدہ توحید دے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا گل سنن والی جی جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چ کل لا کے تے کلمہ نہیں چھڑنا اے بلال کیا تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا بنڈ چھڑیا ہر سونے مکھڑے تے دل لا کے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اللہ اکبر عقیدہ توحید اپنا اگر نبی پاک دی شفاعت دا حقدار بننا ہے آؤ میں دو چار حدیثاں سنا کے گل ختم کرنا چاہنا وا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہن لگی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونےو دسو تے صحیح نا قیامت والے دن تہاڈی شفاعت کبریٰ دا حقدار کون بنے گا تے آقا فرماندے نے ابو ہریرہ مینوں پکا پتا سی بھی یہ سوال میرے کولوں تو ہی پوچھیں گے اللہ
شوق ویکھو حدیث یاد کرن دا سنن دا. ساڈے نوجوان وے ساڈے سوال بھی بڑے عجیب نے. بندہ فون کر کہندا جی موسیٰ علیہ السلام نو جدوں انہاں دی والدہ محترمہ نے صندوق وچ پا کے دریا دے سپرد کیتا تے انہاں دی ہمشیرہ نو کہا بھی تو پیچھے جا ویکھنا ہے کنے کلومیٹر گئی سی. تے میں کہا میں ناپ کے آیا اوتھوں. عجیب جے بابے آدم علیہ السلام دا اماں والا نکاح کنے پڑھا بھی سانو گنڈا آئیاں سی. عجیب سوال نہیں, سوال چاہیے ہونا چاہیے. ویکھو صحابی رسول دا سوال فکر والا. اللہ دے نبی قیامت والے دن تہاڈی شفاعت کبریٰ دا حقدار کون بنے گا؟ آقا فرماندے مینوں امید سی ابو ہریرہ کہ سوال تو کرنا ہے. سن ابو ہریرہ جڑے بندے نے اخلاص نیت نال پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, یعنی اللہ دی وحدانیت دا اقرار کیتا, حضور دی رسالت دا اقرار کیتا, وہ بندہ میری شفاعت دا حقدار بن جائے گا. حضرات محترم ایک غلط فہمی دا نہ کرنا چاہنا. کوئی بندہ یہ سمجھے کہ میں لا الہ الا اللہ پڑھ لیا ہے بس محض سیدھا ہی شفاعت نبی پاک دا حقدار بن گیا, اے مانا نہیں جے. آقا فرماتے خلاص نیت نال پڑھیا, دلوں پڑھیا, یعنی کلمہ بھی پڑھدا ہے او دے تقاضے بھی نبھاندا ہے, کلمہ بھی پڑھدا ہے او دے احکامات دی پابندی بھی کردا ہے. اے تے مانا نہیں کہ بندہ کلمہ بھی پڑھی جائے تے چوریاں بھی کیتی جائے, کلمہ بھی پڑھی جائے, شراب بھی پیتی جائے, جوا بھی کھیڈی جائے, سود بھی کھائی جائے, رشوت بھی لئی جائے, لوکاں دے حق بھی ماری جائے, سکیاں بہناں دے پلاٹاں تے قبضے بھی کیتی جائے, بھراواں نوں قتل بھی کیتی جائے تے بس نبی پاک دی شفاعت نہیں. کلمہ بھی پڑھدا ہے تے اودے تقاضے بھی نبھاندا ہے. مینوں یاد آئے قاری عبد الحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے لوکو جدا کلمہ پڑھیندا ہے اودے آنکھیں بھی لگیندا ہے, جدا کلمہ پڑھیندا ہے اودا کہنا بھی منیندا ہے. پہلا خوش نصیب جن لا الہ الا اللہ اخلاص نیت نال پڑھیا آقا دی شفاعت دا حقدار. دوسرا خوش نصیب صحیح بخاری پڑھن لگا وا آقا فرماندے نے جدوں اذان آندی ہے مسجد اندر مؤذن کہندا اللہ اکبر اللہ اکبر, تسی اذان دا جواب دینا ہے نال نال اللہ اکبر جویں مؤذن کہندا جائے تسی بھی کہندے جاؤ. جدوں کہے حی علی الصلاۃ اودوں کہنا لا حول ولا قوت حی علی الفلاح لا حول ولا قوت. باقی اونجی سارے الفاظ درانے نے اللہ اکبر اذان پڑھن دے بعد سنن دے بعد جواب دین دے بعد آقا فرماتے نے میرے ذات تے درود پڑھنا ہے. جو دے بعد جڑا بندہ ہے کلمات پابندی نال پڑھدا ہے اللہم رب هذه الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آت محمدا الوسیلۃ والفضیلہ الوسیلۃ والفضیلہ. حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ہے کلمات پڑھدا ہے اذان دے بعد قیامت دا دن ہوئے گا اللہ میری شفاعت کبریٰ دا حقدار بنا دے گا. اذان توجہ نال سنیا کر او دا جواب دیا کر تے نبی پاک واسطے مقام وسیلہ دی دعا کریا کر, حضور دی شفاعت دا حقدار بن جائے گا. تیسری حدیث مبارکہ صحیح الجامع دی اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح 10 مرتبہ تے شام نو 10 مرتبہ پابندی نال ڈیلی روٹین دے نال میری ذات تے 10 مرتبہ درود پڑھدا ہے. درود ابراہیمی درود پڑھنا ہے کڑھنا نہیں, درود ابراہیمی پڑھنا ہے جنہاں نبی پاک نے سکھایا اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے درود ابراہیمی صبح 10 واری تے شام نو 10 واری نبی پاک دی شفاعت دا حقدار بن جائے گا. زیادہ پڑھیا کر 24 گھنٹیاں دے اندر یار 10 واری درود پڑھیے کنے کے ٹائم لگدا ہے, زیادہ تو زیادہ بھی ٹائم لگے گا تے 10 منٹ لگن گے. یار تو 20 منٹ بھی نبی پاک تے درود نہیں پڑھ سکدا 24 گھنٹیاں دے اندر. اللہ دے نبی تے کدی غاراں چ بیٹھ کے تیرے واسطے دعاواں منگدے سن, کدی یاراں چ بیٹھ کے دعاواں منگدے سن. درود پڑھیا کر نبی پاک دی ذات تے درود پڑھن والا بن جا, اللہ رنگ لا چھڈن گے, اللہ کرم کر چھڈن گے. تیسری چوتھی حدیث مبارکہ اللہ اکبر طبرانی شریف دی روایت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ صبح شام 3 مرتبہ دعا پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ. جڑا بندہ 3 مرتبہ اے دعا صبح شام پڑھدا ہے مانا کیے اللہ میں تیرے رب ہون تیرا دیاں,
اللہ میں دین اسلام نو من کے راضیاں میں سونے نبی سلطان نو اپنا پیغمبر تے اپنا نبی تے اپنا ہادی اور رہنما من کے راضیاں صبح شام تین مرتبہ پڑھدا ہے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں اس بندے دا ہاتھ پھڑ کے نو اپنے نال جنت دی اندر لے جاواں گا لہذا پڑھیا کر رب دی رضا تے راضی رہیا کر اللہ اکبر رضیت باللہ ربا اللہ میں تیرے رب ہون تے راضی ہاں اللہ تو مینوں جس حال وچ رکھے میں راضی ہاں ایویں زبانی کلامی نہیں عقیدہ بھی ہونا چاہیے پتر مر جائے پھر بھی تو کہیں اللہ میں تیرے تے راضی ہاں دکان دا نقصان ہو جائے پھر بھی کہیں تو میں اللہ تیرے تے راضی ہاں انج اللہ دی رضا تے راضی ہونا ہے حضرات محترم صوفی باقر بابا جی مولانا باقر رحمہ اللہ تعالی والے اللہ دے ولی دی گل سناواں انہاں دا وظیفہ ہی سی اللہ میں تیرے تے راضی ہاں اللہ باقر تیرے تے راضی ہے ہر ویلے کوئی گل کردے رہندے ایک مولانا کہندے نے ایک واری سفر اندر بیٹھے نے اپنی سواری تے جا رہے نے بیان کرن واسطے کدے جناب انہاں دی سواری نو ٹھڈا لگیا زمین تے گرے چوٹ لگ گئی چہرے تے زخم ہو گیا آپاں گر جائیے تے اسی کہنا ہائے ابو جی ہائے اپی جی یا گال کڈن گے اے کی بنیا بابا جی گرے زخمی ہو گئے تے کہندے نے اللہ باقر تیرے تے راضی ہے اللہ میں تیرے تے راضی ہاں جس حال وچ رکھے میں راضی ہاں بنگلہ گگیرا دے ایک بزرگ نے کہندے نے مولانا باقر رحمہ اللہ ساڈے گھر دے اندر رات گزاری میں چھوٹا سی تے بابا جی کہن لگے میری ابو ایتھے بزرگاں دے کول ہی بیٹا لیٹ جا رات نو کوئی چیز دی ضرورت بنے تے دسی میں لیٹ گیا تے بابا جی دی میں روٹین کی ویکھی سو گئے تے جدوں جناب کروٹ رات نو ستے ستے بدل دے اکو جملہ ہوندا ہے اللہ میں تیرے تے راضی ہاں اللہ باقر تیرے تے راضی ہے اسی پوچھیا بابا جی اور بھی بڑے بڑے وظیفے پر ایک کوئی کردے رہندی او گل کیے آندے میں باقی بھی کرنا وا پر اے کچھ زیادہ ہی کہندا رہنا وا وجہ کیے آندے نے یار وجہ کی ہونی ہے میں کوئی گل کرنا اللہ میں تیرے تے راضی میں باقر گناہگار جو ہویا میں رب نو کہنا اللہ میں تیرے تے راضی میں 100 بار کہاں میں 1000 بار کہاں میں لاکھ بار کہاں میں کروڑ بار کہاں میں ارب بار کہاں کوئی گل نہیں کہ میرے رب نو رحم آ گیا ایک باری اللہ نے کہہ چھڈیا باقر جا میں وی تیرے تے راضی ہاں تے باقر دی گل بن جانی ہے لہذا پڑھیا کر صبح 3 مرتبہ شام نو 3 مرتبہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا حضور دی شفاعت کبریٰ دا حقدار بن جائیں گا آخری بات تے میرا سلام ہے 5ویں حدیث مبارکہ آقا فرماتے نے میری امت دے لوگوں جنہوں اللہ نے استطاعت دیتی ہے او مدینے اپنا گھر بنا لے جیڑے بندے نو ایمان دی حالت اندر مدینہ طیبہ وچ موت آ جائے گی اللہ اکبر وہ بھی میری شفاعت کبریٰ دا حقدار بن جائے گا تسی کہنا مولانا باقی کم کر سکنے ہاں مدینے رہائش بنانا اوتھے پھر ایمان دی حالت موت آنا اے تے مقدراں دیاں گلاں نے کیویں ہو سکدا ہے او بھائی مینوں پتہ اس گل دا پر رب کولوں دعا تے کریا کر دعا تے تقدیراں دے رخ بھی بدل دیندی ہے رب کولوں سوال تے کریا کر حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ ایو ہی کیا کردے سن اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ سونیا مینوں شہادت دی موت عطا فرما اللہ مینوں نبی دے شہر مدینے چ موت عطا فرما دعا کریا کردے سن پھر جاننا نا شیخ پوریا انج دعاواں قبول ہویاں ماشاءاللہ اہلا سہلا مرحبا مبلغ اسلام ساڈی جماعت دے نامور عالم دین ساڈے بزرگ مولانا قاری حنیف ربانی صاحب حافظ اللہ تشریف لے آئے نے اللہ نا قبول فرمائے میں گل مکان لگا حضرات محترم دعا منگدے سن جناب عمر اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ سونیا مینوں شہادت دی موت دے مدینے شہر اندر دینا شیخ پوریا جاننا اللہ نے شہادت دی موت بھی دیتی حملہ مصلی رسول تے ہویا ہے کہ جناب عمر دفن روزہ رسول وچ ہوئے نے تو مانگتے صحیح اللہ کولو ساڈے سائی بال دے ایک بزرگ فروٹ دی ریڑھی لایا کردے سن تھوڑے تھوڑے پیسے جوڑیا کردے میں مدینے جانا ہے اللہ اکبر پیسے جوڑ کے عمرہ کرن گئے اوتھے ہی موت آ گئی نماز دی حالت اندر تے بابا سائی بال دا موت مدینے آئی تے قبر جنت البقیع وچ بن گئی تو دعا تے منگیا کر اللہ تعالی کولو جو بندی مکتبہ فکر دے بڑے عالم دین مادی قریب اندر فوت ہوئے نے مولانا عبد المجید
ندیم رحمہ اللہ حضرات محترم بڑی توحید بیان کریا کرتے سن اور نہ دیکھ کلپ یوٹیوب تے اج بھی مل جائے گا کہندے نے علامہ احسان الہی ظہیر رحمت اللہ تعالی علیہ میرے قریبی دوستاں وچوں سن آندے نے اسی مدینہ طیبہ گئے نا تے نماز پڑھ کے نکلے تے مینوں ہاتھ پڑھ کے کہندے نے مولانا آؤ نا ذرا آپ بقی باڑے عمل چلیے کہندے نے اسی بقی قبرستان چلے گئے انج علامہ صاحب کھڑے ہو کے بقی دی اندر تے کہندے نے اللہ تیرا کچھ بھی نہیں جانا کہ اس فقیر نو ایتھے سون دی جگہ دے دے نا اللہ تیرا کی بگڑ جائے گا کہ علامہ احسان نو ایتھے قبر دی جگہ دے دے نا حضرات محترم دعا منگی پھر جاننا نا شیخ پوریا قبول کنج ہوئی دھماکہ تیرے لاہور اندر ہویا اراد سعودیہ ریاض اندر ہویا جنازہ مسجد نبوی وچ ہویا کہ علامہ احسان دفن جا کے جنت البقیع وچ ہویا ہے اللہ اکبر حضرات محترم تسی بھی دعاواں مانگ لو جنوں مدینے موت آ گئی نبی پاک دی شفاعت دا حقدار بن جائے گا لو گل مقامہ انہاں لفظاں تے گلی ہووے مدینے دی ٹرن دا تا مزہ آوے او باغوں میں اللہ تعالیٰ تھوڑا پیار کرنے فرمائے او باغوں میں کھجوراں دی او باغوں میں کھجوراں دی پھرن داتا مزہ آوے گلی ہووے مدینے دی ٹرن داتا مزہ آوے گل سننا ماری جے ایسی نا ممبر نالووے سبز گنبد دی چھاں ہووے اساں مدتاں دے سجدیاں نو ٹھہرن داتا مزہ آوے گلی ہووے مدینے دی پھرن داتا مزہ آوے شیخ پوریا میرا دل کہندا ہے میرا تصور کہندا ہے علامہ صاحب بقی قبرستان کھڑی ہو کے دعا منگ دے انج دے جملے کہندے ہون گے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دل تے آنی قبر ہووے بقی اندر مرن داتا مزہ آوے قبر مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دل تے آنی قبر ہووے بقی اندر مرن داتا مزہ آوے او باغوں میں کھجوراں دی پھرن داتا مزہ آوے گلی ہووے مدینے دی پھرن داتا مزہ آوے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا اللہ اس گلشن میں اسی طرح آباد فرمائے وآخر دعوانا الحمد آج دے پروگرام دی ریکارڈنگ توانو ربانی آفیشل نیو یوٹیوب چینل تو مل جائے گی تمام دوست احباب اس چینل نو سبسکرائب بھی کرو اور اے تہاڈا اپنا ربانی آفیشل چینل ہے تاکہ انہاں دے دین دیاں پروگرام دیاں ویڈیوز تقریباً پوری دنیا دی اندر جان جنہ تسی ویکھو گے جنہ شیئر کرو گے سبسکرائب کرو گے اونا زیادہ چینل نو پروموٹ ہوئے گا تسی سارے احباب مل جل کے اس چینل نو پروموٹ کرو جزاک اللہ خیر